کہ میری ایہہ بڑی دیرینہ خواہش اے کہ میں اک ایسا برتن بناواں کہ جیہنوں ویکھ کے دنیا عش عش کر اٹھے اور دوبارہ زندگی دے وچ میں کدی اوہدے نال دا برتن نہ بنا سکاں، کیونکہ خالق نوں پتہ اے کہ میں ایہہ جیہڑا انسان دنیا چ بھیج رہیا، ایہدے ورگا دوبارہ کدی وی نہیں آئے گا۔ سوہنا گکھڑ چینل ویکھن آلیاں نوں میری طرفوں السلام علیکم۔ چاچا جی دی اج کجھ طبیعت ناساز سی تے میں کہیا چلو میں ای اج تہانوں کوئی گل سنانا۔ پنجابی زبان جیہڑی اے ساڈی مادری زبان اے اور مینوں خاص کر کے ایہدے نال بہت محبت اے، ہونی وی چاہیدی اے۔ دنیا دے اندر اسی ویکھیے تے اگر جنیاں وی قوماں نے ترقی کیتی اے، اوہناں نے اپنی زبان دے اندر رہ کے ہی ترقی کیتی اے۔ باقی وی زباناں سکھنیاں ضرور چاہیدیاں نیں، دوسرے ملکاں دے لوکاں دے نال کمیونیکیشن کرن واسطے، گل بات کرن واسطے، اوہناں نوں سمجھن واسطے، لیکن اگر تسی ترقی کرنا چاہندے ہو، اوہ تہانوں اپنی زبان دے اندر رہ کے ہی ملے گی۔ پنجابی زبان ساڈی بڑی مٹھی زبان اے تے ایہنوں پروموٹ وی کرنا چاہیدا اے۔ اج کل لوکی تھوڑا جیہا پڑھ لکھ جاندے نیں تے اوہ جناب انگریزی، پتہ نہیں کی کی بولدے نیں۔ بولنا وی چاہیدا اے، لیکن جیہڑی اپنی مادری زبان اے اوہدے نال وی جڑیا ہویا رہنا چاہیدا اے، تاکہ اوہ زبان جیہڑی اے اوہ وی ودھدی پھلدی رہوے، آہستہ آہستہ کر کے کدھرے غائب نہ ہو جائے، ختم نہ ہو جائے۔ تے اج میں تہانوں اک بڑا مزے دا قصہ سنانا۔ سقراط دے بارے تسی جاندے ہووو گے۔ سقراط ہر روز اک گھمیار دے گھر دے کولوں دی گزردا سی۔ گھمیار مٹی دے برتن بناندا سی تے سقراط اوہدے کول بہہ کے اوہدے اوہ برتن بنان دے سارے پراسس نوں بڑے غور دے نال ویہندا سی اور بڑا اوہنوں انجوائے کردا سی۔ اک دن گھمیار نے اوہنوں اپنے کول بلا کے پچھیا کہ پتر، توں کیوں اینے غور دے نال ویہنا ایں؟ میں جدوں برتن بنا رہیا ہوناں واں تے توں بڑے غور دے نال ویہنا ایں، میں تینوں کافی دناں توں جیہڑا نا ویکھ رہیا۔ سقراط نے جواب دتا، کہن لگا کہ بابا جی، جدوں تسی ایہہ برتن بناندے ہو تے مینوں بڑا مزہ آؤندا اے ویکھ کے اس عمل نوں، اور اس عمل نوں ویکھ کے میرے ذہن وچ چند سوال جیہڑا نا اوہ پیدا ہوئے نیں۔ اوہ گھمیار کہن لگا کہ ٹھیک اے پتر، پچھ، کیہڑے سوال نیں؟ سقراط نے کہیا کہ سوال کیتا کہ جدوں تسی برتن بناندے ہو، بنان توں پہلے ایہدا جیہڑا خاکہ اے، ایہدا جیہڑا سکیچ اے، اوہ کتھے بندا اے، اوہ کتھے پیدا ہوندا اے؟ تے گھمیار کہن لگا کہ ایہدا جیہڑا خاکہ اے پتر، اوہ پہلے میرے ذہن دے وچ جیہڑا نا اوہ تیار ہوندا اے اور اس توں بعد فیر جیہڑا میں اس خاکے نوں برتن دی شکل دے دینا۔ سقراط ایہہ جواب سن کے بڑا خوش ہویا تے بڑے جوش نال کہندا، اچھا، میں سمجھ گیا۔ گھمیار اوہنوں پچھدا حیرت نال، کی سمجھیا توں؟ کی تینوں سمجھ آئی اے؟ سقراط نے جواب دتا کہ ایہدا مطلب ایہہ وے کہ جدوں وی کوئی چیز تخلیق ہوندی اے، اوہدا جیہڑا خیال اے، اوہدا جیہڑا خاکہ اے، اوہ خالق دے پہلے ذہن دے وچ تیار ہوندا اے، فیر اوہ چیز جیہڑی اے اوہ بندی اے۔ تے ایہدا مطلب ایہہ وے کہ خالق نے جدوں سانوں بنایا سی، اس توں پہلے اسی اوہدے خیال دے وچ پہلے بن چکے ساں اور تخلیق بعد وچ ہوئے ہاں۔ سقراط نے دوسرا سوال پچھیا کہ جدوں تسی اس برتن نوں بناندے ہو تے تسی کی کردے ہو کہ ایہہ برتن جیہڑا اوہ اینا خوبصورت بندا اے؟ گھمیار نے جواب دتا کہ میں ایہنوں اپنی پوری محبت نال، پیار دے نال اس برتن نوں بنانا اور اپنیاں بھرپور صلاحیتاں دا جیہڑا نا اوہ میں استعمال کرنا تاکہ ایہہ خوبصورت بن جائے۔ گھمیار دا ایہہ جواب سن کے سقراط نے فیر سر ہلایا کہ ٹھیک اے، کہ مینوں ایہدی وی سمجھ آ گئی اے کہ واقعی خالق نے سانوں بڑی محبت نال بنایا اے اور اسی اوہدی مخلوق ہاں اور اوہ ساڈے نال محبت کردا اے۔ سقراط نے کہیا، میرا تیسرا سوال ایہہ وے کہ تسی اینے عرصے توں برتن بنا رہے ہو، تہاڈی کیہڑی ایسی خواہش اے جیہڑی تسی چاہندے ہو کہ میری اوہ پوری ہو جائے اور اوہ ہلی تک پوری نہیں ہوئی؟ گھمیار کہن لگا کہ میری ایہہ بڑی دیرینہ خواہش اے کہ میں اک ایسا برتن بناواں کہ جیہنوں ویکھ کے دنیا عش عش کر اٹھے اور دوبارہ زندگی دے وچ میں کدی اوہدے نال دا برتن نہ بنا سکاں۔ سقراط ایہہ گل سن کے اچھلیا تے کہن لگا، واہ، کہ خالق ہر وار ایسی تخلیق کردا اے کہ دنیا ویکھ کے عش عش کر اٹھدی اے، کیونکہ خالق نوں پتہ اے کہ میں ایہہ جیہڑا انسان دنیا چ بھیج رہیا، ایہدے ورگا دوبارہ کدی وی نہیں آئے گا۔ لہذا اسی سارے قدرت دا، خالق دا اک بہت وڈا شاہکار ہاں اور سانوں اوہدے تے فخر ہونا چاہیدا اے۔ اسی جتھے وی ہاں، جیویں دے وی ہاں، اسی اس خالق دا شاہکار ہاں اور اوہدی چاہت دی اک منہ بولدی تصویر ہاں۔ لہذا اپنے ہون تے ہر لمحہ، ہر آن شکر ادا کرنا چاہیدا اے اور اپنی جیہڑی ماں بولی اے، زبان اے، اوہدے تے وی فخر ہونا چاہیدا اے۔ امید کرنا کہ دوستاں نوں ویڈیو اچھی لگے گی۔ اگر ویڈیو اچھی لگے تے اپنے باقی دوستاں دے نال ایہنوں شیئر ضرور کر دیو۔ السلام علیکم۔